حاجی چوہدری صاحب خود، چوہدری صاحب فروغ نجر صاحب، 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 گراؤنڈ پہنچو جی۔ ایم عمر چوہدری پراپرٹی ڈیلر شکیل دھاریوال اور شیخ رجب علی مدینہ سٹی والے ساڈے مکھ مہمان جناب، تہاڈی آمد دا شکریہ، مہربانی، thank you. جناب، تسی ساڈے کھیڈ میلے تے پجے، جناب دی آمد دا شکریہ، مہربانی۔ ڈھول والے آ جا، آ جا، ہن ساہ لے۔ ڈھول والے دا ساہ لے، مینوں پروہنے نے شیر سنا لین دے۔ استاد بگا گراؤنڈ چ آئے۔ استاد بگا۔ مہماناں دی نظر۔ ارائیں۔ میاں صاحب، تساں میرے کول آؤ، میں تہانوں کرسیاں تے بہاواں۔ ٹھیک ہو گیا؟ اچھا، پتہ کی، میرے نا میچاں دی سب توں وڈی گل ایہہ کہ میرے گراؤنڈ چ سول بندہ میں جان ہی نہیں دیندا۔ میں آپ ہی باہر رہواں گا ان شاء اللہ تعالیٰ۔ تہانوں میچ وکھاواں گے، 20-5-20 دا پورا میچ ہونا ہے۔ جیہڑے ریفری صاحبان نیں، استاد سرور، استاد سرور پران ٹائم نوٹ کرنا ہے، 20-5-20 دا پورا میچ ویکھنا میں۔ اوکے ہو گیا، 20-5-20 دا لکھ۔ ہاں جی، چوہدری صاحب فروغ نجر 113 دینار، محمد عمر چوہدری پراپرٹی ڈیلر، چوہدری شکیل دھاریوال اور شیخ رجب علی مدینہ سٹی والے جناب، تہاڈی محبت دا شکریہ، مہربانی، thank you. جناب، تسی اپنے قیمتی وقت دے وچ ساڈے واسطے ٹائم کڈھیا۔ جنی دیر تہاڈے ورگے شہزادے ساڈے نال جڑے ہوئے کبڈی پروموٹراں دے نال اور سپورٹراں دے نال، ان شاء اللہ ساڈی کبڈی نوں زوال نہیں ہو سکدا۔ تہاڈی پریت دا شکریہ، مہربانی، thank you جناب۔ بھائی عظیم صاحب، تہاڈی نذر اک بڑا مہنگا جیہا شعر ہے کہ صفرا بھاویں ککھ نہیں ہوندا، صفرے باجھوں لکھ نہیں ہوندا، تیرے نال اے قیمت ساڈی، ایہو سوچ کے وکھ نہیں ہوندا۔ توں ساڈے توں وکھ نہیں رہنا، نہیں تے ساڈا ککھ نہیں رہنا۔ صفرا جان کے چھڈ نہ جاویں، مگروں توں وی لکھ نہیں رہنا، مگروں توں وی لکھ نہیں رہنا۔ اور جناب ساڈے عزتاں لجاں دے پروہنے، ساڈے اج دے معزز مہمان جناب چوہدری استاد فاروق نجر صاحب، جنہاں نے اس پورے ٹورنامنٹ دا ذمہ داری اٹھائی، بیڑا اٹھایا، اسی اوہناں دے محبتاں نوں سلام پیش کردے ہاں۔ اوہناں دے نال بھرپور تعاون جناب چوہدری محمد عمر صاحب پراپرٹی ڈیلر اور جناب شکیل دھاریوال صاحب اور جناب شیخ رجب علی مدینہ سٹی، جناب چوہدری عبداللہ نجر صاحب، بہت بہت شکریہ، ویلکم، جی آیاں نوں۔ چلو بھا جی، میچ شروع کروا دیو۔ اور ایہہ میچ بھا جی کبڈی جان پنجابیاں دی پیج تے لائیو کوریج۔ اور خاص طور تے اسی بہت بڑے مشکور آں، شکر گزار آں بھائی اریان ولاز والیاں دے، اوہناں دی پوری انتظامیہ دے کہ اوہناں نے پچھلے سال وی ساڈے نال بہت تعاون کیتا، گراؤنڈ وی مہیا کیتا اور بہت ساڈے نال تعاون وی کیتا اور ایس دفعہ وی اوہناں نے ساڈے نال تعاون کیتا ہے، گراؤنڈ وی بنوا کے دتا ہے۔ بہت بہت شکریہ اوہناں محبتاں دا۔ اک واری فیر جناب چوہدری زاہد فاروق نجر صاحب دا شکریہ ادا کردے ہاں کہ جیہڑے اج وشیش طور تے ایتھے آئے آ، ساڈے سدے تے ایتھے پہنچے آ، ساڈا مان ودھایا۔ جی آیاں نوں، ویلکم، بہت بہت شکریہ۔ ہاں جی، زندہ باد۔ رانا ایکو ڈی جے، چوک مالن شاہ ہڑپہ، رانا منیر احمد پہلوان، زندہ باد۔ ساڈا خوبصورت انتظام، شاندار کبڈی میلہ، حاجی صدیق کمبوہ میموریل کبڈی ٹورنامنٹ، شاندار طریقے دے نال اج پہلا دن، پہلا میچ۔ استاد پپو جٹ کبڈی کلب چیچہ وطنی بمقابلہ فخر پاکستان استاد امین جٹ کبڈی کلب۔ دوویں تگڑیاں ٹیماں، چوٹی دے سٹار، ساڈے ینگ سٹار ماں کھیڈ کبڈی دے ایس ٹائم گراؤنڈ دا بنے ہوئے شنگار اور استاد شبیر سر والا، استاد غلام سرور فوجی اور جناب استاد رمضان شاہ پہلوان اور جناب ساڈے کھیڈ میلے دے مان تران ایس ٹائم میداناں دے شیر۔ گھڑی سیکنڈاں والی ہے کسے ویر کول تے مہربانی کرو دے دیو، میچ شروع کرائیے۔ سیکنڈاں والی گھڑی ہے تے مہربانی کر کے گراؤنڈ دے وچ دے دیو، میچ شروع کرائیے۔ گھڑی سیکنڈاں والی گھڑی ہے تے دے دیو۔ ہاں جی، زندہ باد چوہدری زاہد فاروق نجر صاحب، جناب تہاڈی آمد دا شکریہ، مہربانی، thank you. اور جناب محمد عمر چوہدری پراپرٹی ڈیلر، چوہدری شکیل دھاریوال اور شیخ رجب علی مدینہ سٹی والے، جناب تسی اپنے قیمتی وقت چوں ٹائم کڈھ کے ساڈے کھیڈ میلے تے پہنچے ہو۔ جناب تہاڈی آمد دا شکریہ، مہربانی، thank you جناب۔ اور جناب ساڈے جنے آ کھیڈ کبڈی سابقہ موجودہ پلیئر نیں، سارے ویراں نوں، سارے استاداں نوں ویلکم، جی آیاں، خوش آمدید۔ استاد مچھر والا اور جناب استاد بگا جی اور جنے ویر بھرا ساڈے ماں کھیڈ کبڈی میلے تے پہنچے اور ساڈے کھیڈ کبڈی دے پرموٹر جناب داتا پکوان سینٹر والے چاچا فانی اور میاں بلال، جنہاں دی سنگت امین جٹ کبڈی دے نال کہ ساڈی ہون یاری دے چرچے، سانوں فخر دوستاں تے، ساڈی ہون یاری دے چرچے۔ چرچے، راجے کھیلے سونہہ رب دی، سچے یار نہ جاندے پرکھے۔ وڈی یاری، وڈی سنگت آ کھیڈ کبڈی دے نال۔ اور فخرِ پاکستان استاد امین جٹ کبڈی کلب دے نال۔ اشرف۔ کہندا کہ آ گئی رت کبڈی والی، کھڑیاں مست بہاراں، جتھے بن بن آؤنا ایتھے اج پنجابی یاراں۔ کم کار سب چھڈے لوکاں کوڈی ویکھن کیتے، رنگ برنگے کچھے پا کے آ گئے شیر تے چیتے، رنگ برنگے کچھے پا کے آ گئے شیر تے چیتے۔ اور بھائی امداد گرایا صاحب ولوں دوواں کمنٹیٹراں واسطے حوصلہ افزائی، مان سنمان، 500-500 روپیہ، بہت بہت شکریہ جناب۔ بھا جی سپورٹ۔ ہاں جی، ویلکم، خوش آمدید۔ اور اک واری فیر جناب آریان ولاز والیاں دا اسیں بے حد مشکور، دھنواد کردے آں اوہناں دا کہ جنہاں نے ساڈے نال بھرپور تعاون کیتا۔ اور مدینہ سٹی، اوہناں دی میں بہت بہت شکریہ مدینہ سٹی والیاں دا۔ اور شیخ رجب صاحب، بہت بہت شکریہ تہاڈا۔ اور ساڈے معزز مہمان جناب عظیم زرگر صاحب، افتخار الحسن میتلا ایڈووکیٹ صاحب، اور جناب زاہد فاروق نجر صاحب، عبداللہ نجر صاحب، شکیل دھاریوال صاحب، چوہدری عمر صاحب پراپرٹی ڈیلر، welcome, جی آیاں نوں۔ چوہدری وسیم ہمدرد بیکری والے، ویلکم۔ اج زندہ باد استاد عارف، 113 ٹائم اور جناب عارف پہلوان 110 ٹائم، دوویں جوڑی اکٹھی بیٹھی ساڈے کھیڈ میلے تے۔ اور ساڈے مکھ مہمان وی، اور جناب چوہدری امداد حسین گرایا صاحب، اوہناں ولوں 500-500 کمنٹیٹراں واسطے۔ ہاں جی، تگڑے کبڈی میچ دی شروعات ہون جا رہی اے۔ اج پہلا دن اے، اج صدیق کمبوہ۔ ہاں بلال۔ ٹھیک ہے نا؟ ہاں جی، زندہ باد حاجی صدیق کمبوہ میموریل کبڈی میلہ اج سج گیا میدان۔ چوہدری وقاص رشید کمبوہ صاحب اور جناب انور مغل صاحب اور جناب وقاص مغل، وکی مغل، جیہڑا ساڈا ویر بھرا کبڈی جان پنجابیاں دے پوری دنیا دے لیول چ لاوے گا انشاءاللہ۔ تگڑے میچ دی شروعات ہون جا رہی اے اور ساڈے تگڑے میلے دے تگڑے مہمان جناب ساڈے اچیاں پگاں والے چیف گیسٹ جناب سٹیج دی زینت بنے ہوئے جناب ہوراں دی آمد تے شکریہ، مہربانی، thank you. استاد جی، ٹھوکو وسل تے کرائیے میچ شروع، ٹھوکو وسل۔ شروع کراؤ جلدی جلدی۔ بہت بہت شکریہ جناب بھائی وقاص رشید کمبوہ صاحب، بھائی انور مغل صاحب، محبتاں دا شکریہ جنہاں نے ہر سال دی طرح ایس دفعہ وی جناب بہت تگڑے مقابلیاں دا انعقاد کیتا۔ اور کل انشاءاللہ انٹرنیشنل کبڈی ٹاکرا بھا جی ننکانہ صاحب کبڈی کلب اور قادر آباد کبڈی کلب دیاں ٹیماں وچکار۔ لو جی، کہندے پہلی ریڈ سفیان چیتا کہ پہلی کوڈی پاوے گبھرو رب دا نام دھیا کے۔ کہ پہلی کوڈی پاوے گبھرو رب دا نام دھیا کے، ہکاں تان کے کھڑے نیں جاپھی ڈولے نوں لشکا کے۔ گڈی جاندے جھنڈے ویکھو کامیابیاں دے، کوڈی کوڈی کردے پھردے پت پنجابیاں دے۔ لو جی بھا جی، پہلی ریڈ پے گئی امین جٹ کبڈی کلب والا سفیان چیتا۔ بھا جی، 42ویں نیشنل چیمپئن شپ کھیڈی منڈے نے پاکستان ریلوے ولوں۔ اودھروں کنی بھا جی، ریفری دا اشارہ کہ پوائنٹ ریڈر دا ہو گیا بھا جی۔ پوائنٹ سفیان چیتے دی ہک تے جڑ گیا۔ چل وئی سوہنیا، کہ لوہے ورگے پٹاں اتے مارن پولی تھاپی۔ اک پاسے نیں ریڈر کھڑدے، دوجے پاسے جاپھی۔ پیندے آ مل وچ میدان خوراکاں کھادیاں دے۔ کوڈی کوڈی کردے پھردے پت۔ یار شیرا، پٹ دے پھٹے۔ پھٹے چک۔ چل وئی شاہ گھوڑا۔ بھا جی، کرسیاں سپیئر رکھنیاں نیں، سپیئر۔ کرسیاں چھڈ دیو جی، کرسیاں چھڈ دیو۔ کرسیاں سپیئر رکھنیاں۔ ویلکم جی چوہدری عارف والا صاحب پہلوان۔ زندہ باد جی شاہ گھوڑا، تگڑا نمبر جوڑ گیا امین جٹ کبڈی کلب۔ اگلی ریڈ۔ ایہہ کون اے؟ عامر وتھرا۔ عامر؟ وتھرا۔ ایہہ کتھوں دا؟ چیچہ وطنی۔ ویلکم جناب ساڈے معزز مہمان جناب شیخ رجب صاحب مدینہ سٹی اور اوہناں دے نال آئے ہوئے اوہناں دے تمام سنگتیاں نوں۔ چوہدری اکرم صاحب، بہت بہت شکریہ، ویلکم۔ اور شیخ رجب علی صاحب، بہت بہت شکریہ، ویلکم۔ جی آیاں نوں۔ مدینہ سٹی والے ساڈے جناب متر پجے شیخ رجب صاحب، اوہناں دیاں محبتاں نوں سلام پیش کرنے آں۔ جی آیاں نوں ساڈے اج دی پریاں دے پردھان، ساڈے اچیچے اچیچے پروہنے، ساڈی اج دیاں پگاں چتراواں، جناب شیخ رجب علی صاحب اور جناب ساڈے سٹیج تے پہلے توں تشریف رکھدے مہمان عظیم سرکل صاحب، چوہدری سعد فاروق نجر صاحب اوہناں دا استقبال کر رہے نیں۔ چوہدری جناب عبداللہ نجر صاحب، چوہدری عارف والا صاحب، جناب ایہناں نوں کیویں بھل سکدے آں؟ بلے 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 بلے، کیا بات ہے جی! بلال جٹ نے تگڑا جپھا ٹھوک دتا ہے اور تگڑا نمبر، پہلے میچ دا پہلا جپھا بلال جٹ نے، اس لئی تگڑا نمبر، امین جٹ کبڈی کلب۔ زندہ باد، زندہ باد شیخ رجب علی، المدینہ سٹی والے جناب ساڈے کھیڈ میلے تے پجے جناب، اوہناں دی آمد دا شکریہ، مہربانی، thank you. چل بئی نعیم چھوٹا فلائنگ ہارس، سپیریئر کالج گوجرانوالہ دا سپر سٹار، تیز طرار ریڈر، امین جٹ کبڈی کلب دا شہزادہ، شاٹ والا شریر، چھوٹی عمر چ وڈیاں ملاں مارن والا جوان، کنی تے ماریا ٹچ۔ ریفری دا اشارہ ویکھن تے بھاجی، پوائنٹ ریڈر دا ہو گیا، سوری، جاپھی دا جی، ہاں، جاپھی دا ہو گیا جی پوائنٹ۔ لو جی، ادھر اک واری فیر پے گئی ریڈ۔ ہاں جی، کامی بھٹی، بندے شاہ کبڈی کلب، اگے امین جٹ کبڈی کلب، فاروق جٹ، چیمہ جٹ، بلال جٹ تے فاروق جٹ تے بلے بلے بلے، کامی بھٹی، کیا بات ہے، تگڑا نمبر، استاد پپو جٹ کبڈی کلب۔ اگلی ریڈ، ایہہ کہندے منڈے دا ناں سفیان چیتا، ایہہ امین جٹ کبڈی کلب دا ہیرا اے، اوہ استاد شبیر دا چنڈیا ہویا اے۔ چار جاپھی نیں، پپو جٹ کبڈی کلب دے تیار کیتے ہوئے چار جاپھیاں دے سیٹ نے کوڈی ٹھوک چھڈی اے۔ کہندے منڈے دا ناں سفیان چیتا، چار جاپھی، عمران جگا، عمران جگا، جگا، چیتا، چیتا۔ مارو تاڑی اک واری۔ اچھا، تاڑی مارن تے شرماؤندے آ۔ ہر شے ماری جاندے، تاڑی نہیں ماردے۔ بہت بہت شکریہ جناب، ساڈے معزز مہمان جناب شیخ رجب علی مدینہ سٹی والے، بہت بہت شکریہ، محبتاں نوں سلام پیش کردے جناب چوہدری سعد فاروق نجر صاحب، چوہدری عظیم سرکل صاحب۔ ادھر ویکھو، ادھروں پے گئی کبڈی کہ لوہے جیہے پٹ ہون مار مار تھاپیاں، چھاتیاں نہ جان جدوں گجاں نال ناپیاں، لالی پیندی گٹھ گٹھ پنڈے اتے چاڑھنی، آلیاں توں لتھ دی ددھ والی کار دی، موہرے ہو کے ڈکن دی کردا کوشش۔ چل وی سوہنیا، کہ گتھم گتھا ہو گئے دوویں، وج گیا للکارا، ہن تاں نمبر اوہنے کھڑنا جیہڑا ہوؤ جان وچ بھارا۔ وسیم جٹ، پر کہندا نا سوہنیا، don't touch me, I hate you. زندہ باد، تگڑا نمبر ایس ویلے استاد پپو جٹ کبڈی کلب۔ اگلی ریڈ، اگلی کبڈی، بابر خان پٹھان، رشین ٹینک ورگا شریر ہے، چار جاپھیاں دے کبڈی پا چھڈی ہے۔ منڈا وی اگلے پورے زور نال لگا سی، پر نمبر، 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 بابر خان پٹھان، امین جٹ کبڈی کلب دے لئی اک نمبر دا ہور وادھا کر گیا۔ اگلی ریڈ، عین مشکاں جیہا رنگ ہے منڈے دا، سوہنا سریر بنایا ہویا ہے، لال رنگ دی نکر ہے، پپو جٹ کبڈی کلب ولوں کھیڈدا ہے۔ چار جاپھی، فاروق جٹ ہو گیا موہرے، ڈیمنی تے فاروق جٹ، فاروق جٹ تے ڈیمنی، ڈیمنی، فاروق جٹ، بلے بلے بلے، ٹکر۔ کیا بات، کیا بات! نہیں، ایہہ ریساں تیریاں سوہنیا۔ ڈیمنی، ڈیمنی کہندے منڈے نوں، تیز طرار ریڈر، تگڑا نمبر جوڑ کے اپنی ٹیم دے لئی۔ چل وے شاہ دا گھوڑا، کہ مل پیندا ویکھ کبڈی دا، ہن ہر کوئی زور ازماؤندا اے۔ کوئی بالے کڈھدا لوہے دے، کوئی ڈنڈ بیٹھکاں لاؤندا اے، کوئی بھج پوڑیاں چڑھدا اے، کوئی پیراں نال بھندا روڑی نوں، کوئی ہتھاں دی مضبوطی لئی۔ اٹھ روز چل گجر۔ اوئے ہوئے ہوئے۔ بھاجی، اگے وی گھوڑا، گھوڑے تے کاٹھی۔ بھٹی۔ کامی بھٹی، منڈا بھٹیاں دا آ گیا ریڈ تے۔ چل وی سوہنیا، اگلے پاسے چار جاپھی، ویکھاں گے کیہڑا۔ افتخار وڑائچ، پاکستان آرمی، استاد امین جٹ دا آخری شاگرد، ٹکر دی کردا کوشش تے اوہ پوائنٹ ریڈر دا۔ چل وے ماکھا، چل وے ماکھا جٹ۔ کہ باز والی آکھیا تے شیراں والی ٹور نی، سانبھیا نہیں جاندا ساتھوں ہک وچ زور نی۔ ویکھ لشکارا جیہڑا ڈولیاں تے پٹاں دا، کھیڈن کبڈی آیا ویکھ پت جٹاں دا، کھیڈن کبڈی آیا ویکھ پت جٹاں دا۔ ماکھا جٹ اج ساڈے ریڈ اپر 2 نمبر توں نوجوان لگے حسیب گجر۔ ہائے او گجر، گجر، گجر تے ماکھا، ماکھا تے گجر، گجر تے ماکھا، ماکھا تے گجر۔ ہائے او گجرا، ہائے او گجرا۔ ہائے، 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 کیا بات ہے۔ ماکھا جٹ تگڑا نمبر جوڑ گیا اپنی ٹیم دے لئی۔ اگلی ریڈ پاؤن واسطے منڈا ایس ٹائم عامر، عامر منڈے دی ریڈ پے چکی ہے۔ گندواں سریر ہے، جان پوری ہے، لال رنگ دی نکر ہے، چار جافیاں چ بلال جٹ نوں ٹچ مار گیا ہے۔ اور ویکھاں گے بلے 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 کہ جیہڑے پانیاں چ لوک لاؤندے تاریاں، اوہ پانی اسیں پیتے ہوئے نیں، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے نیں، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے نیں۔ اگلی ریڈ، اگلی کبڈی، امین جٹ کبڈی کلب ہے، استاد شبیر دا تیز طرار ریڈر ہے، عمران جگا ہے، جیہنے نیشنل کھیڈی ہے۔ اک پاسے نعیم جٹ سوڑ ہے۔ آئے ہائے ہائے ہائے، اللہ، اللہ اکبر۔ نعیم جٹ سوڑ تگڑا نمبر جوڑ گیا۔ بھاجی، کل انشاءاللہ انٹرنیشنل ٹاکرا ہونا نادرآباد کبڈی کلب اور ننکانہ صاحب کبڈی کلب دیاں ٹیماں وچکار۔ اور بہت بہت شکریہ جی اسماعیل نجر، اوہناں ولوں وی میرے واسطے مان سمان، حوصلہ افزائی، بہت بہت شکریہ۔ دیمن، او ویکھ۔ ہائے ہائے ہائے، کہ بھجنا جان چھڈا کے بڑا اوکھا، نال ڈاڈھیاں دے جدوں میل پے جائے، کیویں بڑے دا کی مجال اس دی۔ جس لکڑ تے مٹی دا تیل پے جائے، اوئے اس رکھ نوں کدے نہیں ہوش آؤندی۔ جس رکھ اتے امر ویل پے جائے، تے نکل جان خرمستیاں سب اشرف، نک اونٹھ تے جدوں نکیل پے جائے، نک اونٹھ تے جدوں نکیل پے جائے۔ بہت بہت شکریہ جناب چوہدری زمان فاروق نجر صاحب، تہاڈیاں محبتاں نوں سلام پیش کرنے آں۔ اور جناب عظیم زرگر صاحب اور اوہناں دے نال جناب ملک افتخار حسن میتلا صاحب، بہت بہت شکریہ۔ شیخ رجب مدینہ سٹی والے اور محمد اسماعیل نجر صاحب والے اک واری فیر میرے واسطے۔ ادھر ویکھ، جگا، جگا تے چیتا، چیتا تے جگا، عمران جگا، بھاجی دوویں نیشنل کھیڈے۔ ادھر ویکھ، بھر لیا لک، جگا تے چیتا۔ آئے چیتا، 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 چیتا۔ آئے ہائے ہائے، اللہ اکبر۔ استاد شبیر نے تھاپی دتی ہے۔ بھاجی، اس ریڈ تے جیہڑا تاڑی نہ مارے، فیر میں ایہو کہنا کہ باری بسی کٹن دے اوہدے کھٹ کے لیاندی سوئی، جیہڑا تاڑی نہ مارے دولے شاہ دی چوئی۔ اج زندہ باد شیخ رجب علی مدینہ سٹی والے جناب، اوہناں دی آمد دا شکریہ۔ شیخ دھاریوال، شکیل دھاریوال اور محمد عمر چوہدری پراپرٹی ڈیلر اور جناب چوہدری زاہد فاروق نجر 113 ڈالر۔ کامی، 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 کامی پٹی دی افتخار وڑائچ۔ بلے، بلے۔ اور اللہ اکبر۔ تگڑی کوشش کیتی ہے، پر نمبر اس ویلے استاد پپو جٹ کبڈی کلب دے لئی کامی بھٹی تگڑا نمبر جوڑ کے اپنی ٹیم دے لئی۔ اگلی ریڈ اس ویلے بابر خان۔ کہندے ڈگا ڈھول اتے وجے، چار جاپھی سجے کھبے، مارے ڈنڈ بیٹھکاں پٹھان ہک وچ وجے۔ یارو انج دی ہی ہونی اے پچھان چاہیدی۔ او کھیڈنے نوں کھیڈاں تے ہور بڑیاں، پر سجنو کبڈی لئی ایہہ جان چاہیدی۔ بہت بہت شکریہ جناب چوہدری باسط ارائیں صاحب، جنہاں نے ٹورنامنٹ کمیٹی واسطے 30,000 روپیہ بھیجیا ہے، اور جناب ملک عظیم اور ملک افتخار حسن میتلا صاحب، عظیم زرگر صاحب، چوہدری زاہد فاروق نجر صاحب، چوہدری عارف والا صاحب، عبداللہ نجر صاحب، اسماعیل نجر صاحب، جناب شکیل دھاریوال صاحب اور ساڈے معزز مہمان عامر دھاریوال صاحب، بہت بہت شکریہ اوہناں دی محبتاں دا۔ بھاجی، چوہدری زاہد فاروق نجر صاحب ولوں کنے پیسے آئے؟ 1 لکھ روپیہ۔ او تاڑی مار دیو جی، سونہہ لگے تاں تاڑی نہ مارے۔ او کیا بات ہے۔ زندہ باد، زندہ باد، چوہدری فاروق۔ چوہدری زاہد فاروق نجر صاحب، چوہدری زاہد فاروق۔ او بندیو، خدا دے غریب بندے دا سکھ مک جاندا، لکھ گندے آ، لکھ ایڈا ہی سوکھا گنے آ۔ لیاؤ خاں 10 والی کاپی بھلا۔ کیا بات ہے۔ گھوڑا، گھوڑا نچ نچ آؤندا، گھوڑا نچ نچ آؤندا ہے۔ تگڑا نمبر امین۔ اور شیخ رجب مدینہ سٹی والے، اوہناں ولوں 50,000 روپیہ ٹورنامنٹ کمیٹی واسطے۔ بھاجی، 50,000 روپیہ شیخ رجب صاحب ولوں، مدینہ سٹی والے۔ ایدھروں ویکھ، عمر دی پیندی ریڈ، 2 نمبر توں نوجوان لگے وسیم جٹ کہ پت۔ تھوڑی سٹ محسوس کر رہیا، کوئی گل نہیں، کھیڈاں دا حصہ ہے، سٹ کھیڈ دا حصہ ہے۔ اللہ سوہنا مہر کرے کہ تیری رضا وچ ساری کائنات چلدی، نہیں زندگی بھروسہ یار اک پل وی۔ پت ملدے کروڑیں نہیں لکھیں مالکا، توں کھیڈ کوڈی اتے مہر سدا رکھیں مالکا، توں کھیڈ گراؤنڈاں اتے مہر سدا رکھیں مالکا۔ جناب چوہدری شیخ رجب علی المدینہ سٹی والے، شکیل دھالیوال، محمد عمر چوہدری پراپرٹی ڈیلر، چوہدری زاہد فاروق نجر 11310R ساڈے کھیڈ میلے دی بنے ہوئے رونق، اور جناب چوہدری عظیم زرگر المدینہ ہٹی والے، جناب ملک افتخار الحسن میتلا، ایڈووکیٹ، خوش آمدید۔ تھوڑا جیہا رش گھٹ کر لو۔ ہوا لگن دیو یار، کوئی گل۔ اللہ پاک سلامت رکھے۔ اللہ مہر کرے، سوہنا رب مہر کرے۔ تھوڑی ہوا لگن دیو یار، پچھے ہو جاؤ۔ کھڈاری تھوڑے پچھے ہو یار، ہوا لگن دیو۔ کہ کوڈی نال پیار سانوں خورے کس زمانے توں، کوڈی سانوں دان ہوئی ہے یارو کھیڈ خزانے چوں۔ کدے وی تتی وا نہ لگے ایہدے کسے کھڈاری نوں، ایہو نت دعاواں منگاں میں حسنین دے نانے توں، ایہو نت دعاواں منگاں میں حسنین دے نانے توں۔ ساڈی دعا کہ اللہ پاک ایہناں کھڈاریاں نوں، یار اک واری میری ریکویسٹ ہے سارے ویراں اگے، اک واری درود شریف پڑھ کے سارے ویر گراؤنڈ تے ذرا پھوک مار دیو۔ تہانوں ثواب مل جائے گا تے ایہناں دا بھلا ہو جائے گا۔ میں تے ہر میچ دے سٹارٹ تے کہہ دینا، لیکن ایس دفعہ میرے کول تھوڑی جیہی بھل ہو گئی ہے۔ چلو کوئی نہیں، اللہ وارث، باقی ساریاں دا رب بھلا کرے۔ تے بہت بہت شکریہ جناب سارے مہماناں دا جنہاں نے ساڈے نال تعاون کیتا اور اج ساڈے سدے تے ایتھے پہنچے آ، ساڈا مان ودھایا، ساڈے سٹیج دی رونق نوں دوبالا کیتا ہے۔ ساڈے سٹیج دی جناب اس سمیں پھلاں دا اک گلدستہ سجیا ہویا ہے اور اوہناں دے وچ آپاں کہواں گے کہ پھل گلاب دا چوہدری فاروق نجر صاحب، زاہد فاروق نجر صاحب، جنہاں نے اس ٹورنامنٹ واسطے پورا تعاون کیتا، ساڈے موڈھے نال موڈھا جوڑ کے سنگت نبھائی ہے۔ اسیں اوہناں دے دلوں دھنواد ہاں کہ اوہناں نے ساڈے واسطے اینا تعاون کیتا، ایہناں میچاں واسطے، ماں کھیڈ کبڈی واسطے۔ ایہہ ماں کھیڈ کبڈی نال پیار والے بھاجی، ایہہ میچ ایڈے سوکھے نہیں ہوندے۔ میں تے سویرے کہندا، بند تماشا ہونا۔ کہندا چوری جے کریے تے چرچے نیں ہوندے، لڑائیاں جے کریے تے پرچے نیں ہوندے۔ ایہہ دسیا بھائی وقاص نے مترو، او کوڈی جے کرائیے تے خرچے نیں ہوندے، کوڈی جے کرائیے تے خرچے نیں ہوندے۔ ایہہ انٹرنیشنل پلیئر ایویں نہیں آ جاندے جنہاں نوں تسیں ٹی وی تے، آہ کل نوں ویکھیو، ادھے بندے وچ سیلفیاں والے ہونے آ۔ ویکھن والے گھٹ ہوندے، میچ ویکھن والے گھٹ، سیلفیاں والے بہت ہوندے۔ کل انٹرنیشنل ٹاکرا ہونا ہے انشاءاللہ اسے کبڈی گراؤنڈ وچ۔ انٹرنیشنل ٹاکرا ہونا ہے۔ ایہہ کوئی سوکھے کم نہیں، جگرے دے کم ہے، خرچے دے کم ہے اور یاراں بیلیاں دے کم ہے، سنگی بیلیاں دے کم ہے، جیہڑے نال موڈھے دے نال موڈھا لا کے کھڑدے آ۔ امین جٹ کبڈی کلب، جٹ کبڈی کلب، تگڑیاں ٹیماں اس ویلے گراؤنڈ دے وچ تگڑا مقابلہ چلدا ہویا اس ویلے کھیڈ میدان اندر۔ اور جناب ساڈے شیخ رجب علی المدینہ سٹی والے، شیخ شکیل دھاریوال، محمد عمر چوہدری پراپرٹی ڈیلر، چوہدری زاہد فاروق نجر، ملک افتخار الحسن میتلا ایڈووکیٹ اور جناب چوہدری عظیم زرگر المدینہ ہٹی والے، ویلکم، خوش آمدید۔ کبڈی اس ویلے ماکھے جٹ نے پا دتی ہے کھیڈ میدان اندر۔ عین ویکھاں گے منڈے نے سیپے نے بگلاں بھر لئیاں۔ ماکھا جٹ وی کسے توں گھٹ نہیں، چار جافیاں دے ایہہ سیپاں دے ماکھا جٹ عین۔ بلے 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 بلے، پہلاں پاؤندا آؤندا منڈا، پہلاں پاؤندا آؤندا۔ کیا بات ہے، نہیں ریساں تیریاں سوہنیا ماکھا جٹ۔ تگڑا نمبر اپنی ٹیم دے لئی جوڑدا ہویا۔ اگلی ریڈ فیر اس ویلے کھیڈ میدان اندر منڈے نے پائی ہے۔ اج شیخ رجب ولوں 500-500 کمنٹیٹراں واسطے جناب ہوراں دی محبت دا شکریہ، مہربانی، thank you. اودھر ڈبل ٹچ، اوئے ہوئے ہوئے ہوئے، اللہ اکبر۔ انھا مارے انھی نوں، تاں گھسٹ وجے تھمی نوں، اوہ گل بن گئی، 2-2 چلدی۔ نہیں، ایہہ تاں فیر محلے داراں نوں سد لیا نال، کلے نال کلا بھاجی، حق نہ بلا، ساڈی کھیڈ کبڈی کلے نوں کلا۔ چل بئی، فلائنگ ہارس، چھوٹا فلائنگ ہارس، نعیم جٹ۔ او۔ ریفری دا اشارہ۔ ہاں جی، آفیشل دا فیصلہ استاد غلام سرور فوجی۔ پوائنٹ بھاجی چکے دا۔ آیو چکا چمیاں تے مل ودھائیاں تے وڈا ہو کے جپھے ماردا۔ چکے واسطے تاڑی بندی ہے کہ نہیں بندی؟ او یار، مار دیا کرو تاڑی۔ او کوئی نہیں، قرضے رب نے لاہنے، تسیں کیوں پریشان ہوندے او، تاڑی مار دیا کرو۔ اوداں تے تسیں کوئی دینا نہیں، پھوکی تاڑی مار دیو یار۔ چل وی فاروق جٹ، بھاجی جنوبی پنجاب ولوں نیشنل کھیڈی منڈے نے۔ ایتھے ویکھاں گے گل میدان چ کی بندی ہے۔ پر نہ سوہنیا، کہندا مینوں ڈک نہ بچانا ہن گانہہ نوں، کدے مڑ کے نہ ویکھاں گا میں پچھان نوں، رب سوہنا اج مہر کرے میرے تے۔ متھا ٹیک کے میں آیا کرے ماروں۔ چل وی سفیان چیتا، چیتے دی پے گئی ریڑ، کہ ہرا پایا تاں چٹا چویا، ضد ویاہ کے چھڈی۔ پت ماواں دے پڑ وچ آ گئے، کھیڈن اج کبڈی۔ پت ماواں دے پڑ وچ آ گئے، کھیڈن اج کبڈی۔ ہن اک نوجوان ٹکر دی کوشش، او پوائنٹ ریڈر the, point Sufyan چیتے دا۔ زندہ باد سفیان چیتا، تگڑا نمبر جوڑدا اپنی ٹیم دے لئی۔ اگلی ریڈ عامر وتھرا اس ویلے کھیڈ میدان وچ کبڈی پا رہیا۔ استاد پپو جٹ دی ٹیم دا ببر شیر ریڈر ہے۔ چار جافیاں دی چین ہے، چینا جٹ کنی ملی ہے، فاروق جٹ لگا ہویا ہے، افتخار وڑائچ تے بلال جٹ۔ ہاں جی، میچ ریفری دا اشارہ، استاد غلام سرور فوجی دا اشارہ، پوائنٹ۔ او بھائی ڈھول والیا، ہیلو، اک واری میرے کول آ، تینوں جاچ سکھاؤنا۔ اک منٹ، اک منٹ۔ آ جا، جنے چر میچ ہو گیا، توں آ جا۔ ہاں، توں میرے کول بھنڈ کڈھنا، آ جا۔ آپاں کی کر سکدے آں لالا، ہن اوہناں دا اپنے ریفری نیں۔ جدوں پوائنٹ مکمل ہووے، اودوں ڈھول وجاؤنا۔ ہاں، وچ نہیں۔ سکھو، سکھو۔ ہاں جی، میچ ریفری دا اشارہ، پوائنٹ بلال جٹ اپنی ٹیم دے لئی جوڑدا ہویا۔ ہاں جی، پوائنٹ ریڈر دا ہے جی، پوائنٹ استاد پپو جٹ کبڈی کلب دا۔ تگڑیاں ٹیماں بھڑ رہیاں نیں۔ پہلا دن چل رہیا وا کھیڈ کبڈی دا۔ حاجی صدیق کمبوہ میموریل کبڈی ٹورنامنٹ دا ایہہ پہلا دن چل رہیا ہے۔ سوہنا تگڑا میچ کھیڈیا جا رہیا ہے۔ اک پاسے ٹیم ہے استاد پپو جٹ کبڈی کلب اور دوجی سائیڈ تے فخرِ پاکستان استاد امین جٹ، استاد شبیر والے دی ٹیم ہے۔ اور جناب ساڈے اچیچے پروہنے چیف گیسٹ شیخ رجب علی المدینہ سٹی والے۔ دوویں ٹیماں لائن اپ۔ دوویں ٹیماں لائن اپ ہو گئی۔ ساڈے معزز مہمان، کھلاڑیاں نال تعارفی نشست۔ آؤ جی بھا جی۔ ٹیماں لائن اپ ہو گئی دوویں۔ ٹیماں لائن اپ۔ آ جاؤ ویر بھرا ٹیم۔ اور استاد شبیر ٹیم لائن سدھی گئی۔ استاد پپو۔ بھا جی نمبر۔ پپو شاہ دی۔ نعرہ، چلیے فیر۔ بھا جی نمبر کنے ہوئے؟ ایتھے نعرہ مار کے جانا۔ اورے آ، ایتھے کتھے آواز اپڑنی تیری؟ آ کول نعرہ مار کے چلے۔ میچ تاں بڑا ستھرا ہویا۔ ایہہ ڈھول دور دے سہاونے ہوندے آ، کول وجدے نہیں چنگے لگدے۔ استاد پپو جٹ 15 پوائنٹ اور استاد امین جٹ کبڈی کلب دے 14 پوائنٹ۔ بھا جی تاڑی بندی اے، صرف اک نمبر دا فرق آ۔ اوہ کس طرح بھائی؟ آج ایہناں دے زیادہ نے۔ ساڈے معزز مہمان جناب ملک افتخار حسن بیتلا صاحب، عظیم سرکار المدینہ ہٹی والے، شیخ رجب علی مدینہ سٹی والے، چوہدری سعد فاروق نجر صاحب اور جناب شکیل دھاریوال صاحب، بہت بہت شکریہ۔ آ جاؤ بھا جی، آ جاؤ۔ زندہ باد جی، زندہ باد۔ ساڈے وقار صاحب، عبداللہ نجر صاحب۔ آ جاؤ بھا جی، آ جاؤ۔ بھا جی، راج۔ ٹیماں لائن اپ ہو گئی، ٹیماں لائن اپ ہو گئی یار، مہربانی کرو یار۔ ٹیماں لائن اپ ہو گئی۔ استاد غلام سرور فوجی، استاد جی ٹیم سدھی کراؤ ذرا، ٹیماں لائن اپ کرا دیو۔ کھڈاریاں دے نال جان پچھان توں بعد میں شروع ہاں۔ ٹیماں لائن اپ کراؤ یار۔ ہاں جی، زندہ باد۔ ساڈے مکھ مہمان، اچیچے پروہنے، ساڈی کھیڈ میلے دے پردھان چوہدری عظیم زرگر المدینہ ہٹی والے، ملک افتخار الحسن میتلا ایڈووکیٹ، زندہ باد۔ اور جناب محمد عمر چوہدری، پراپرٹی ڈیلر، چوہدری زاہد فاروق نجر، 113 ٹن آر والے، شکیل دھاریوال صاحب، شیخ رجب علی المدینہ سٹی والے، ساڈے کھیڈ میلے دی بنی ہوئی رونق۔ اج کھڈاریاں دے نال جان پچھان اور جناب ہوناں دی آمد دا شکریہ، مہربانی، thank you, thank you, I love you. معزز مہماناں دا کھڈاریاں دا تعارف تے فیر انشاءاللہ فیر تگڑا مقابلہ۔ ساناں دے بھیڑ ہونے آ بھا جی، دوجا ہاف اجے ہونا اے۔ پہلے ہاف تے 14-15 دا آنکڑا فٹ کیتا ہویا۔ اور ساڈے مکھ مہمان، کھلاڑیاں دے نال تعارفی نشست۔ تے فیر اوس توں بعد انشاءاللہ تگڑے مقابلے دا دوجا ہاف ہووے گا اور کل انشاءاللہ انٹرنیشنل کبڈی ٹاکرا بھاجی ہووے گا ایتھے ہی۔ قادر آباد کبڈی کلب اور ننکانہ صاحب کبڈی کلب دیاں ٹیماں وچکار تگڑا مقابلہ کل انشاءاللہ ٹھیک 9 وجے۔ بھاجی کل نوں جگہ کوئی نہیں لبھنی، ٹائم نال آ کے سیٹاں مل لیو۔ ہاں جی، فیر نہ کہنا خبر نہیں ہوئی۔ اج رانا ڈی جے ایکو ساؤنڈ والے جناب ساڈے چوک مالن شاہ ہڑپہ، رانا منیر احمد پہلوان سوہنا سیٹ لے کے سوہنا انتظام ساڈے کھیڈ میلے تے پجے۔ جناب ہوناں دی آمد، جناب ہوناں دے تعاون دا شکریہ، مہربانی اور شکریہ، مہربانی، thank you جناب۔ زندہ باد، زندہ باد۔ اج فرسٹ ڈے، پہلا دن، تگڑا میچ، پکا میچ، سوہنا تگڑا کبڈی میلہ ایس ویلے کھیڈیا جا رہیا اے۔ چلو۔ اج کل انشاءاللہ بہت تگڑا کبڈی میلہ، کل انشاءاللہ بہت تگڑا کبڈی میچ ہون جا رہیا اے۔ آل پاکستان، پاکستان دے جیہڑے سب توں تگڑے کبڈی کلب ایس ویلے، جنہاں دی پوری چرچا ایس ویلے پاکستان دے وچ، ننکانہ صاحب کبڈی کلب اور دوجی سائیڈ تے قادر آباد کبڈی کلب۔ دوویں تگڑے کبڈی کلب انشاءاللہ ایس کبڈی گراؤنڈ دے وچ تگڑی ٹکر ویکھن نوں ملنی اے، تگڑے جوڑ ہون گے انشاءاللہ ایسے کبڈی گراؤنڈ دے وچ۔ سو سارے ویر نوٹ کر لو۔ زندہ باد چاچا فانی، داتا پنوار سینٹر والے، میاں بلال، امین جٹ کبڈی کلب دے نال وڈی پریت، وڈی سنگت۔ استاد مچھو والا ویلکم، خوش آمدید استاد مچھو والا۔ اور جناب استاد بجا جی، استاد مشہور جٹ صاحب، خوش آمدید، ویلکم، جی آیاں نوں۔ استاد غلام سرور فوجی اور جناب استاد رمضان شاہ پہلوان، خوش آمدید، جی آیاں نوں۔ استاد عارف والا 113 ٹین آر اور استاد جناب عارف پہلوان 110 ٹین آر والے وی دوجے سراب ساڈے کھیڈ میلے دے، ویلکم، جی آیاں نوں۔ ساڈے اچیچے پروہنے چیف گیسٹ ساڈے کھیڈ میلے دے جناب مان تران، اج جناب وڈی پریت ایہناں دی کھیڈ کبڈی میلے واسطے اور جناب ساڈے کھڈاریاں دے نال جان پچھان توں بعد سٹیج دی دھرتی ہوئی سی نا، جناب ہوناں دی آمد دا شکریہ، مہربانی۔ اور جناب عظیم زرگر صاحب اور ملک افتخار حسن میترا صاحب، اوہناں ولوں ساڈے واسطے 500 روپیہ بطور اناؤنسر حوصلہ افزائی، بہت بہت شکریہ محبتاں دا۔ اور جناب شکیل دھاریوال صاحب، اوہناں ولوں میرے واسطے 500 روپیہ بطور اناؤنسر حوصلہ افزائی، بہت بہت شکریہ۔ اور خان درایا صاحب، اوہناں دا وی محبتاں دا شکریہ جناب۔ بھائی ڈھول والیو، آ جاؤ ذرا، آ جاؤ ذرا ادھر۔ ہاں جی، are palazzo والے نوں وی thank you ہو گیا، چوہدری فاروق دا وی thank you ہو گیا، جنہاں ساڈے کھیڈ کبڈی میلے واسطے بھرپور تعاون کیتا۔ اوہناں دی پریت دا شکریہ، مہربانی، thank you. Aryan پلازے والے چوہدری فاروق صاحب اور جناب تہاڈی پریت دا شکریہ، مہربانی جناب۔ ہاں جی، شیخ رجب المدینہ سٹی والے جناب ہوناں دی پریت دا شکریہ، مہربانی، thank you. زندہ باد ملک افتخار الحسن میتلا ایڈووکیٹ اور جناب عظیم زرگر صاحب ہوناں ولوں کمنٹیٹراں واسطے 500-500 اور کبڈی ایس ویلے کھیڈ میدان اندر شروع ہو چکی اے۔ اور تو شروع ہو گیا، آسرا کر لے، آسرا کر، بس کر۔ ادھر جپھا بلال جٹ دا، بلال جٹ، بلے بلے، بلال جٹ، بلے بلے تے کامی بھٹی، بھٹی، بھٹی دے بلال جٹ، بلے بلے۔ کہندا ماڑی جٹ دی ہنڈ کڑے، او میرا ٹبیاں دے وچ پنڈ کڑے۔ منڈے فین نیں تہاڈے شہراں دے، منڈے فین نیں تہاڈے شہراں دے۔ بلال، آئے جٹا۔ کہ پت جٹ دا بڑا ٹٹ پینا، تے پٹھے پنگے لینا، تے مینوں کہندا آ جا کوڈی بازی کھیڈیے۔ اچھی آ جٹا، چک تے پھٹا، پت جٹ دا تے دھوڑاں جاوے پٹ دا تے پچھاں نہیں اوہ ہٹدا۔ چل وے ماکھا جٹ، اسلم مچھو والے دا چنڈیا شاگرد، اس سمیں کراؤندا ہویا بلے بلے، دل وچ پے گئی ریڑ، پورے ہو کے جوک نال چکن دی کردا کوشش، مینوں شک پیندا جگا لگ گیا۔ ہائے او جگیا، ہائے او جگیا، او لاؤ پچھے گھوڑیاں، ایہہ نہیں پھڑیجدا، ایہنوں بھاویں لکھ ڈکو، ایہہ نہیں ڈکیجدا۔ پپا پہاڑ اڈدا تے مٹیاں اڈاؤندا اے، پت جٹ دا تے نچ نچ آؤندا اے، پت پنجاب دا تے نچ نچ آؤندا اے۔ ہاں جی، اگلی ریڈ امر وتھرا، آئے بلے بلے وسیم جٹ چیمہ، چیمہ جٹ دے امر وتھرا، بلے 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 بلے، ٹکر۔ نمبر ایس واسطے امر وتھرا اپنی ٹیم دے لئی جوڑدا ہویا۔ اگلی کبڈی بابر خان پٹھان کہ سدا نہ مانگیں بلبل بولے، سدا نہ باغ بہاراں، سدا نہ ماپے حسن جوانی، ایہہ سدا نہ محفل یاراں۔ بابر خان نے کبڈی پا چھڈی اے، کندواں بھاری شریر اے، چار جافی نیں، دانے مہر نے نظر لگائی ہوئی اے۔ سیبا میرا خیال اے منڈا لگ چکیا۔ بابر خان پٹھان سنگے دا جوڑدا، بخیر دا، بخیر دا، داغڑ دا، بخیر دا، دھڑائی دا۔ بابر خان دا، ایتھے بابر خان پٹھان دا۔ ایہنوں کہندے ای تازہ تازہ، گلو نہ دے سلور والا رولا۔ بہت بہت شکریہ جناب احسن مجید صاحب، سیکیورٹی انچارج پنجاب پولیس تھانہ جھانیاں، اوہناں دیاں محبتاں دا شکریہ، ساڈے نال خصوصی تعاون۔ ایدھروں ویکھ، اے جٹ کہندا بازاں اگے نہ بازیاں مار سجنا، او کتے سڑے کھبے دے بلے بلے۔ اے بلال جٹ، ہائے ربا میریا، کہ ڈیولاں دے نال نہ توں کھیڈ نخرو، ماردا تینوں میرا پتا نہیں لگدا۔ بلال جٹ، آیو جٹا۔ پت لکھاں نے جہان اتے، او بلال کیہڑا کسے نالوں گھٹ بلیے۔ ہک چوری کر کے تے جپھا جدوں لاؤندا ای، کڈھ دیندا ریڈراں دے وٹ بلیے۔ چھوٹے ہرونے دا شاگرد اے تے کہندے استاد دا وی بڑا ناں اے چھوٹے ہرونے دا۔ تے گرو جنہاں دے ٹپنے تے چیلے جان چھڑپ۔ ایدھروں ویکھ، جھگا ڈکن دی کوشش کردا جی۔ بھاجی چیتا پھڑنا تے جال وڈا وچھاؤ کوئی۔ کیا بات۔ بہت بہت شکریہ جناب چوہدری زاہد فاروق نجر صاحب، تہاڈیاں محبتاں دا شکریہ، بہت تعاون کیتا ساڈے نال۔ بھائی وقاص رشید کمبوہ صاحب اور بھائی انور مغل صاحب، وکی مغل، شبیر حسین والا اور پوری جناب اس ٹورنامنٹ انتظامیہ دے نال اوہناں نے بڑا پیار سانجھا کیتا، بھرپور تعاون کیتا۔ چوہدری عبداللہ نجر صاحب، چوہدری عمر صاحب پراپرٹی ڈیلر والے، شیخ رجب علی صاحب۔ بھاجی کل نوں تے آؤنے آ سانڈ بلے، کل ہونے انٹرنیشنل ٹاکرا، کل ہونے آ سانڈاں دے بھیڑ۔ ادھر نعیم جٹ 16 نمبر جوڑ گیا اپنی ٹیم دے لئی۔ زندہ باد۔ آریان ملاز والیاں دا وی thank you ہے، وائٹل ٹی والیاں دا وی thank you ہے، ویر بھراواں دا جنہاں بھرپور تعاون کیتا اس کھیڈ میلے دے لئی۔ چوہدری وقاص رشید کمبوہ صاحب، انور مغل صاحب، استاد شبیر حسین والا، چاچا فانی داتا بھگوان سینٹر۔ ادھروں کبڈی امر وتھرے نے کھیڈ میدان اندر پا چھڈی ہے۔ چار جافیاں دے افتخار وڑائچ آرمی والا موہرے ہو گیا ہے، امر وتھرا تے افتخار وڑائچ۔ ایہہ ویکھاں گے بلے بلے ہو جانی ہے جے جپھا امر وتھرے نوں لاؤندا ہے۔ ایہہ ٹکر، پر نمبر اس ویلے استاد پپو جٹ کبڈی کلب دا۔ نمبر امر وتھرا اپنی ٹیم دے لئی جوڑ گیا۔ ایہنوں پہلوں آکھیا راہ ویکھ لا۔ بھاجی، کل نوں بڑے تگڑے پلیئر آؤنے آ۔ کیہڑے کیہڑے بھلا؟ لالا عبیداللہ کمبوہ، شیر پنجاب، وقاص بٹ، کلیم اللہ جٹ، سعد اللہ جٹ، لالا سیف اللہ کمبوہ، مطلوب علی مطلوبہ، مزمل بوٹا جنگی گھوڑا، بلال محسن ڈھلوں، چھوٹا مانا، معروف جٹ، مانی ملی، اویس کنگ، عتیق پاوا، ظفر اقبال چینی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بھاجی، ناں تے تسیں سن ہی لئے آ، تے کل نوں جیہڑے پٹاکے پینے آ نا۔ چل وے بابر خان، اچا لما قد، محنت نال کمایا ہویا شریر، اگلے پاسے چار جاپھی۔ ویکھاں گے گل میدان چ کی بندی اے۔ چل وی بابر خان، ادھر ویکھ، جوڑا قابو کرن دی کوشش کیتی اے۔ گھڑی دیاں سوئیاں وانگوں گھمدے جوان۔ ہوئے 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 ہوئے۔ آئے بابر خان۔ آئے، جو مزہ نسوار میں نہ ہوٹل میں نہ بار میں۔ جی ہاں بابر خان۔ چل وے کامی بھٹی، منڈا بھٹیاں دا آ گیا ریڈ تے۔ کیا بات ہے، بلال جٹ نے کوشش کیتی ہے، پر نمبر اس ویلے کامی بھٹی اپنی ٹیم دے لئی جوڑدا ہویا۔ اگلی ریڈ فیر اس ویلے کھیڈ میدان اندر بالکل چھوٹی عمر دے وچ ہے، ہلکا جیہا شریر ہے، چار جافیاں چ عمران جھگا لگا ہے۔ آئے، نعیم جٹ دی انگلی کھڑی ہے۔ امین جٹ کبڈی دا ایہہ سب توں چھوٹے وزن دا کبڈی ریڈر ہے اس ویلے، استاد شبیر دا تیار کیتا ہویا نعیم جٹ سوہل۔ اگلی کبڈی استاد پپو جٹ دی ٹیم دا شیر آ گیا میرے ویرو، اور باہاں کہندے نیں کھلار چھڈیاں منڈے نے۔ سوہنا شریر ہے، سوہنی جان ہے، کبڈی تگڑی کھیڈدا ہے۔ بلال جٹ ورگے جافی کھڑے نیں، فاروق جٹ ورگے کھڑے نیں۔ چیمہ جٹ وی لگا ہویا اے۔ بلال جٹ آ گیا موہرے۔ ایہہ امر وتھرا تے بلال جٹ دی ٹکر ہوئی سی، پر نمبر ایس ویلے امر وتھرا اپنی ٹیم دے لئی جوڑ گیا۔ اگلی کبڈی سفیان چیتا۔ ایہہ ہلکی جیہی عمر اے، منڈے دی عمر دساں تے کہندے نیں پریشان ہو جاؤ گے ویر بھرا سارے، کہندے نیں 18 سال دی عمر اے، بالکل چھوٹی عمر دے وچ ہی تگڑی کھیڈ دتی استاد شبیر والے نے۔ سوہنی کھیڈ دا مالک بن گیا۔ امیر جٹ کبڈی کلب دا ینگ سٹار اے اور عمران جگا جیہنے نیشنل کھیڈی اے، ٹک لین دی کرے گا کوشش۔ سفیان چیتا تے جگا، آئے اوئے جگا تے چیتا۔ منڈا پنڈ دے مکھی نہیں بہن دیندا، پر جپھا کتھے کھا لو منڈا، جپھا کیویں کھا لو؟ سفیان چیتا۔ چل وے سوہنیا، کہندا کہ 21 سال جوان دی عمر ہوئی، اوسے وقت شکینیاں لاؤن لگا، مچھاں پھٹیاں، لہو وچ جوش آیا، ماڑا ویکھ کے داند ڈراؤن لگا۔ ڈھلدی گئی جوانی دی عمر جیوں جیوں، اوہ بیتے ویلے نوں فیر پچھتاوا کدھر لگا۔ وکی وکاس مغل زندہ باد۔ اگلی ریڈ عامر وتھرا، استاد پپو جٹ کبڈی کلب۔ تگڑا میچ کھیڈیا جا رہیا ایس ویلے کھیڈ میدان اندر۔ منڈے نے کبڈی پا چھڈی اے۔ میرا خیال اے ہالے تک کوئی جپھا نہیں لگا۔ کون بسم اللہ کرے گا؟ علی باجوے نے لت کھچی اے۔ اوہ استاد شبیر دا کہندے نیں منڈا تیار کیتا ہویا اے۔ علی باجوہ تے عامر وتھرا۔ اے نیں، بلے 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 بلے، ٹکر، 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 ٹکر۔ اللہ اکبر۔ او بریک لا دے بھاجی، بھائی سرور، 1 منٹ بھاجی، ڈھول والے۔ بھاجی، سارے ویر شکیل جٹ اور حاجی صدیق کمبوہ واسطے دعائے مغفرت کرنی اے۔ عوام چلی گئی اے گھر نوں۔ ہاں جی۔ دعا، سر وی دعا۔ صلی اللہ علیہ وسلم۔ سٹینڈ اپ فار ترانہ۔ بھاجی، ترانہ چلاؤنا ہن۔ بس کھڑے ہو جاؤ، کھڑے ہو جاؤ، کھڑے ہو جاؤ، کھڑے ہو جاؤ۔ چھوٹا فلائنگ ہارس۔ ایتھے ہی، ایتھے ہی۔ جدوں آیا میدان دے وچ جا کے، چھوٹا بڑے شوق دے نال کوڈی، انگ انگ پنجاب دا نچدا اے۔ جدوں کھیڈن پنجاب دے لال کوڈی، تے چند تاریاں وانگ شریر چمکن، بن گئی حسن و جمال کوڈی، تے رگ رگ دے وچ بشیر آپے پاؤندی پھردی آپ دھمال کوڈی، پاؤندی پھردی آپ دھمال کوڈی۔ لو جی، کوڈی اک واری فیر بن گئی شمار، 113 ٹین نال دی دھرتی دا، جتھے سجیا ماں کھیڈ کبڈی دا میلہ۔ بھائی وقاص رشید کمبوہ صاحب، انور مغل صاحب، وکی مغل، شبیر حسین والا اور جناب عرفان بھاٹی، استاد اسلم مچھو والا، بلال جٹ، بھائی غلام سرور فوجی اور ساڈے جناب اچے اچے پروہنے، ساڈے مکھ مہمان جناب چوہدری سعد فاروق میجر صاحب، تہاڈیاں محبتاں دا شکریہ، اور جناب حسیب زرگر صاحب، امداد حسین کھرایا، ملک افتخار الحسن میتلا اور جناب شیخ رجب علی مدینہ سٹی والے اور اوہناں دے نال جناب عبداللہ نجر صاحب، اسماعیل نجر، استاد عارف والا۔ ہاں جی، آصف مجید۔ نجر صاحب، بہت بہت شکریہ، عامر تاریوال صاحب۔ آصف۔ بات ہے جناب، اریان ولاز والیاں دا وی اسیں شکریہ ادا کردے ہاں، مدینہ سٹی والیاں دا وی شکریہ ادا کردے ہاں اور سارے آئے ہوئے ویراں دا وی شکریہ ادا کردے ہاں کہ جنہاں نے آن کے ساڈے گراؤنڈ دی رونق نوں ودھایا۔ ہاں جی، آصف مجید سیکیورٹی انچارج پنجاب، اپنے تھانہ جہانیاں دا بھرپور تعاون اے ساڈے کھیڈ کبڈی میلے واسطے۔ جناب ہوراں نوں پریت اور واٹر بریک۔ ہاں جی، زندہ باد۔ چل وی ماکھا جٹ۔ اور دبئی توں جناب رانا فیاض صاحب ساڈا ویر اور ثاقب وحید ارائیں شہزادہ، اوہ وی لائیو نظارہ تک رہے کبڈی جام پنجابی دے پیج تے you اے توں۔ ہاں جی، ماکھا جٹ، ماکھا جٹ تے دانا مہر، دانا مہر آ گیا موہرے ماکھے جٹ دے۔ ایہہ ویکھاں گے ٹکر ایتھے۔ ہائے، انگلی کھڑی اے ماکھے جٹ دی، کہندا جپھا سوکھا نہیں لینا دانیا تینوں۔ اگلی ریڈ استاد پپو جٹ کبڈی کلب ولوں کہ جمے سورمے پت پنجابن والے، ہتھ شیر دی مچھ نوں پان والے، یاری سدا ساڈی ایہناں دے نال ہنڈے، اڈی مار کے تے دھرتی ہلان والے۔ وسیم چیمہ جٹ، استاد شبیر حسین والا، ایہہ وڈی محنت وڈی کاوش دے نال ایہہ منڈا کہندے نیں تگڑا جپھا۔ بلے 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 بلے، چیمہ جٹ، چیمہ جٹ، اوئے چودھری اصغر گرائے دا پتر۔ لاتیاں بریکاں کردے، چکے جا، چکے جا۔ اوئے پھس گئے جال شکنجے اندر، تے جو ویلن وچ کنا، راہ نوں کہو رو محمد ہن جیہڑے میں تمنا۔ چودھری صاحب فاروق نجر صاحب، بہت بہت شکریہ۔ اوہناں ولوں جناب 1 لکھ روپیہ ٹورنامنٹ انتظامیہ واسطے، شیخ رجب صاحب ولوں 50,000 روپیہ اور جناب چودھری باسط علی ارائیں صاحب ولوں 30,000 روپیہ اور عظیم سرگر صاحب اور ملک افتخار حسن میترا صاحب ولوں 20,000 روپیہ ٹورنامنٹ کمیٹی واسطے۔ ادھروں چیتا، آئے چیتا، سفیان چیتا کہندے منڈے نوں، کیا بات ہے۔ زندہ باد جی، زندہ باد۔ سوہنا تگڑا میچ اس ویلے کھیڈیا جا رہیا ہے۔ پہلا دن ہے، شروعات ہے، اج فرسٹ ڈے، پہلا میچ ہے جناب۔ کل انشاءاللہ بہت تہاڈے دار میچ ہونا ہے۔ قادر آباد کبڈی کلب اور ننکانہ صاحب کبڈی کلب، پاکستان دے بہت تگڑے کبڈی کلب۔ ادھروں بلال جٹ آ دے کہندے نیں مکھن چوں وال کڈھن والی گل ہو گئی ہے۔ امر وتھرا تھوڑی بھا جی، اک واری فیر نوٹ کر لو، کل نوں بڑا تگڑا مقابلہ ہونا ہے۔ ننکانہ صاحب کبڈی کلب اور قادر آباد کبڈی کلب۔ بھائی وقاص رشید کمبوہ صاحب دیاں محبتاں نوں سلام پیش کرنے آں بھا جی۔ پچھلے 6-7 سال توں انٹرنیشنل مقابلے کرائے آ۔ ایہہ کوئی کھالا جیہا والا نہیں، ایہہ انٹرنیشنل میچ کراؤنے۔ ایہہ تاڑیاں بندیاں بھائی وقاص رشید واسطے۔ ایہہ اینا خرچہ، اینے پیسے کتھوں لگدے آ؟ ایہہ لاؤنے پیندے آ۔ تسیں تے بھا جی تاڑی نہیں مارنی، نہ مارو، غصہ تے نہ کرو۔ ادھروں نعیم جٹ سوہل آئے اوئے، استاد شبیر حسین والا۔ کیا بات ہے، سوہنی محنت۔ چودھری صاحب کہندا گل نہ کیتی، سنگدے رہ گئے۔ اوئے نعیم ادھر آ بئی، نعیم ادھر، چودھری صاحب دا ناں ذرا۔ کہ گل نہ کیتی سنگدے رہ گئے، پیار نشانی منگدے رہ گئے، گلیوں لنگھ گئی جنج ماہی دی، یار پراندے رنگدے رہ گئے۔ تے چودھری عارف والا۔ یا کہہ دو اوہدی عزت رہ گئی، یا فیر قصے جھنگ دے رہ گئے۔ سر سہاگ دا پاؤندیاں پاؤندیاں ہتھ وچ ٹوٹے ونگ دے رہ گئے۔ تیری ساڈی روندیاں نبھنی، چیتے بول ملنگ دے رہ گئے۔ استاد پپو جٹ صاحب، بہت بہت شکریہ تہاڈیاں محبتاں دا کہ ٹیم لے کے تسیں ساڈے کول آئے، ویلکم کردے آں، جی آیاں نوں۔ چل بئی ماکھا جٹ۔ ہاں جی، آخری کوڈی ماکھے جٹ دی۔ ایہہ ویکھاں گے آخری کوڈی تے کون جپھا لاؤندا، کون نمبر لیندا ہے۔ ایہہ تاں سماں دسو، گل ویلے دی ہونی ہے۔ ماکھا جٹ، اینگل، نان سٹاپ ریڈر۔